بانیانِ مجلس دے مرحومین واسطے سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم۔ یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ القائم علیہ السلام۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ زباناں معطر فرماؤ صلوات۔ اللہم صل علی محمد۔ بانیانِ مجلس دے تکمیلِ مقاصد دی خاطر بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ امامِ زمانہ پاک دی آمد دی خاطر کوشش کرو مل کے بلند صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، بلند آواز نال نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ بلند صلوات پڑھو، میں نوکری شروع۔ اللہم صل علی محمد۔ اجازت ہے، میں نوکری شروع کراں؟ کوشش کرو، تکلیف کرو، مل کے بلند صلوات۔ اللہ۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ أما بعد، فقد قال سبحانه في كتابه المجيد وفرقانه الحميد وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات۔ دعا ہے بانیانِ مجلس دا، صفِ ماتم مظلومِ کربلا وچھایا، اللہ پاک دربار وچ منظور فرمائے۔ اس گھر دے، اس خاندان دے جتنے مرحومین ہن، اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ اس پاک ذکر دا صدقہ، انہاں روندی اکھیں دا صدقہ، مرحوم سید فخر عباس شیرازی، میرا اللہ مزید درجات بلند فرما۔ مجلس پاک شیعہ سنی ماتمی نے کسی قسم دا حصہ لیا ہے تاں اللہ رزق وچ مزید اضافہ فرما۔ جتنے قدم چل کے آئے ہو حسین زہرا نوں پرسہ دیون واسطے، ہر قدم تے اللہ تہاڈے مرحومین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ دعاواں دی قبولیت دی خاطر مل کے بلند صلوات۔ اگر مجلس دا ماحول خوبصورت بنیندے ہو تاں بیٹھیاں دو دو ترے ترے قدم نیازِ حسین اگے تشریف لے۔ بزرگ بیٹھے رہویں، تساں دو دو ترے ترے۔ بہت مہربانی۔ توجہ ہے جناب۔ ربیع الاول دا مہینہ ہے، دل چاہندا ہے عظیم رب دے عظیم محبوب دا ذکر سناواں۔ کون؟ جس دا قرآن قصیدہ ہے تے اللہ ثنا خوان۔ الحمدللہ۔ اجازت ہووے جی، میلاد سنا دیواں۔ زمانہ اعتراض کریندا ہے، بھائی ہوری آہدے پئے ہن جو شیعہ دے اس منبر تے حضور دی شان گھٹ بیان کیتی ویندی۔ دسنا چاہندا، شیعہ دے نزدیک سین زہرا دے بابے دی کے شان۔ تھوڑا تھوڑا بولے سنیا۔ شیعہ دے نزدیک سین زہرا دے بابے دی کے شان ہے۔ عظیم رب دے عظیم محبوب دا ذکر شروع کیتا ہے۔ قرآن قصیدہ ہے۔ اللہ ثنا خوان اے، توجہ، کون؟ جس دا چہرہ والشمس وضحاہا ہے۔ توجہ بھائی، جس دی زلفاں واللیل اذا یغشاہا ہے، اور جس دا مکمل وجود وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ناراض تاں نہیں بیٹھے؟ جتنے وی نبی آئے، آئے رحمت بن کے، گئے امت واسطے بد دعا کر کے۔ قربان ونجاں سین زہرا تہاڈے بابے توں، جیہڑا آیا وی رحمت بن کے تے گیا وی رحمت بن کے۔ تھوڑا تھوڑا بولیسو ریاض۔ آیا وی رحمت بن کے۔ یار جی، پھر کوشش کر دینا، سمجھا نہیں سکیا۔ جتنے وی نبی آئے، آئے رحمت دا دروازہ کھول کے تے گئے، بولو، بند کر کے۔ آئے کھول کے، گئے بند کر کے۔ قربان ونجاں حسنین شریفین تہاڈے پاک نانے توں۔ آیا رحمت دا دروازہ کھول کے، گیا رحمت دا دروازہ ہور کھولیا۔ ہر جملہ ہر بندے واسطے ہوندا ہی نہیں۔ آواز توحید آئی، جبرائیل، ونج میرے محمد نوں آکھ، اللہ پیا آہدا ای، جیہڑے تیرے توں پہلے آئے ہن، آئے ہن رحمت دا دروازہ کھول کے تے گئے بند کر کے، توں ہور پیا کھلیندیں، وجہ ڈسا سکدے؟ اللہ دا نبی پیا فرمیندے، جبرائیل، آکھ دے میرے رب نوں، جیہڑے پہلے آئے ہن، انہاں دا پچھے آون والا کوئی نہ، میرے مہراں پچھوں آونے۔ واہ بھائی واہ، زندگیاں دراز ہوون بھائی، حق ادا کر دتا۔ میرا حسن آونا ہے۔ بسم اللہ۔ جتھوں بھائی گل چھوڑی اے، میں اتھوں شروع کر دتا۔ زمانہ اعتراض کریندا جو شیعہ دے اس ممبر تے حضور دی شان گھٹ بیان کر۔ ڈسا چھوڑاں شیعہ دے نزدیک سین زہرا دے بابے دی کے شان۔ میرے 12 پچھوں آونا ہے، میرا حسن آونا ہے، میرا حسین آونا ہے، میرا علی زین العابدین آونا ہے۔ اچھا، سارے جاندے ہو، اللہ دے نبی کیتی تبلیغ، لوگاں بدلے چ مارے پتھر، لہو لہان ہو کے اللہ دے نبی طائف دی پہاڑی دے نال بیٹھا ہے۔ تے آواز توحید ہے، جبرائیل ونج میرے محمد نوں آکھ، اللہ پیا آہدا ای، توں کیتی تبلیغ، میری وجہ توں لوگاں مارن پتھر، تیرا دل چاہے توں آکھیں، ایہہ طائف دی پہاڑی انہاں لوگاں دے سٹ کے تباہ و برباد نہ کر دیواں؟ جواب وچ سین زہرا دا بابا پیا آہدے، جبرائیل آکھ دے میرے اللہ نوں، انہاں تباہ و برباد کرنا ہاوی، میں رحمت بنا کے بھیجیا کیوں؟ ہے۔ میرا اللہ انہاں نوں ہدایت دے، سمجھن میں محمد انہاں نوں آہدا کیا۔ او بندے ضرور پیدا ہویسن، ہک دن تیری وحدانیت دا کلمہ ضرور پڑھسن۔ اچھا، مقصد تے او رسالت دا کم کر لیا مکمل، لوگ وفد دی شکل وچ اکٹھے ہو کے قبلہ شاہ صاحب حضور دے سامنے پیش ہو کے تے یک زباں ہو کے کیہڑی گل کریندے نیں؟ یا رسول اللہ، جہنم توں جنت والے پاسے لے گئے ہو، اندھیرے توں روشنی والے پاسے لے گئے ہو، اساں تہانوں دیونا چاہنے آں اجر رسالت، اس رسالت دا اجر۔ تے اللہ دی وحی دے بغیر نہ بولن والا تھوڑی دیر خاموش رہے، فوراً آواز توحید آئی، میرا محمد، اج موقع ای، اج انہاں کولوں کجھ منگ لے۔ توجہ ہے جناب، انہاں کولوں کجھ منگ لے۔ آواز توحید آئی ہے، توجہ ہے جناب۔ آکھ دے نا لوگاں نوں، قل، کہہ دو میرا محمد، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ آکھ دے نا لوگاں نوں، میں محمد تہاڈے کول اجر رسالت ہور کجھ نہیں منگدا، فقط ایہہ آہدا میری آل نال مودت رکھ۔ انصاف نال دسو بھئی، اجر رسالت مقرر ہوندا، مال دی قربانی مشکل آہی، جان دی قربانی مشکل آہی، ایہہ دولت دی قربانی اس واسطے مشکل آہی؟ امیر دیندے تے غریب نہ دے سکدے؟ قربان ونجاں تیرے عدل توں، اللہ نے اجر رسالت مقرر ہی او کر دتا ہے جیہڑا امیر توں امیر ہی دے سکدا ہے، غریب توں غریب دے۔ تے جدوں وی اپنے دل وچ آل محمد دی محبت محسوس کریں، انج سمجھا کر، ہک نہیں، سارے نبیاں دی رسالت دا اجر ادا۔ تے کوئی بندہ غلط فہمی چ نہ پیا رہوے، آل محمد او ہن جنہاں دی عرش تے وی حکومت ہووے، فرش تے وی حکومت۔ توجہ فرما رہے ہو؟ بندے آکھ چھوڑیندے نا، سارے ہی اہل بیت ہن۔ نہ بابا، آل محمد او ہن جنہاں دی عرش تے وی حکومت ہووے بولو، فرش تے وی حکومت ہووے۔ تہاڈی اجازت ہووے، جیہڑے بندے آہدن سارے ہی اہل بیت ہن، انہاں دے واسطے ایسی دلیل پیش کر دیواں جنوں کائنات دی کوئی طاقت نہ ٹھکرا سکدی ہے، نہ جھٹلا سکدی۔ توجہ شرط ہے۔ ایہہ فاصلے چ باہن دا یا نقصان ہوندا ہے۔ دو دو نعرے وگدے رہن۔ نیاز حسین، دو دو، دو دو قدم۔ ناراض نہیں ہونا، مجلس دا خوبصورت ماحول بنے۔ تکلیف کرو بھائی۔ مل کے بلند صلوات۔ اللہم صل علی محمد وآل۔ اجازت ہووے، سندے پئے ہو نا، بندے آہدے پئے سارے ہی اہل بیت ہن، اصحاب وی رضی اللہ، آل وی رضی اللہ، عمر ابن سعد وی رضی اللہ، تے حد مک گئی، مولوی آکھن لگ گئے یزید وی رضی اللہ۔ تساں سارے سنیا ہے، اپنے کولوں تے نہیں نا آہدا پیا، بندے آہدے پئے نا۔ اجازت ہووے بھائی، جیہڑے بندے آہدے سارے ہی اہل بیت ہن، انہاں دے واسطے ایسی دلیل پیش کراں جنوں کائنات دی کوئی طاقت نہ ٹھکرا سکدی ہے، نہ۔ اساں کے درود پڑھدے ہاں، اللہم صل علی محمد و آل محمد۔ انجے پڑھدے ہاں بابا جی، انجے پڑھدے ہاں۔ شیعہ نے گل چھوڑ دتی، اللہ تے کریم اللہ جو جو آل ہن، انہاں تے درود نازل فرما۔ ساڈا کوئی جھگڑا نہیں، کوئی بحث نہیں، اس وچ کون ہے، کون نہیں ہے۔ توجہ بابا، ایہہ جیہڑے بندے آہدے سارے اہل بیت نے، او درود پڑھدے نے، اللہم صل علی محمد وعلی آلہ واصحابہ وازواجہ۔ میرا بھرا منت من، جے سارے آل ناں وکھرے وکھرے کیوں چیندا ہے؟ نہیں توجہ فرمائی۔ تیرا اصحاب نوں وکھرا آکھنا، ازواج نوں وکھرا آکھنا، اہل بیت نوں علیحدہ آکھنا، اس گل دی دلیل ہے، بندہ توں وی ہے، اصحاب ہور ہن، ازواج ہور ہن، اہل بیت ہور۔ حیدری۔ بندہ توں وی۔ اچھا، اجازت ہووے، فرق وی ڈسا چھوڑاں۔ شیعہ دا اے عقیدہ ہے جو سارے اپنی اپنی جگہ تے مقام، عزت، مرتبہ ضرور رکھدے نے، پر ہکو جیہے نہیں، برابر نہیں۔ اے شیعہ دا عقیدہ ہے۔ اپنی اپنی جگہ تے مقام رکھدے نے، ہکو جیہے نہیں، برابر نہیں، ہم پلہ نہیں۔ تے جیہڑے بندے آہدے نے سارے ہی اہل بیت ہن، توجہ ہے جناب جی، اجازت ہووے فرق ڈسا چھوڑاں۔ اپنے کولوں نہیں، ہر مسلمان دا قرآن پاک تے ایمان ہے۔ فیصلہ سنا دیواں بابا قرآن پاک دا۔ اصحاب، نبی دے صحابی بڑے باعزت، باعظمت، چیلنج نال پیا آہداں، جویں شیعہ اصحاب رسول نوں مندن، کوئی من ہی نہیں سکدا۔ کیوں؟ منن دا پتہ ہی شیعہ نوں ہے۔ 1400-1500 سال پہلے ہک گھوڑے نے اس گھرانے نال وفا کیتی ہے، شیعہ قوم اج تائیں اوہدیاں شبیہاں بنا کے بوسے لیندی ودی۔ منن دا پتہ شیعہ نوں ہے نا۔ اجازت ہووے فرق ڈسا چھوڑاں۔ اصحاب، نبی دے صحابی، چاچا جی، بڑے باعزت، باعظمت۔ حضور سفر چ ہن، اصحاب نال ہن، میدان جنگ چ ہن، اصحاب نال ہن، غار چ ہن، اصحاب نال ہن۔ اے جداں حضور واپس گھر چلے اور جس وقت دہلیز رسالت دا باہر والا حصہ آیا، قرآن دا فیصلہ ہے، اصحاب دی حد ختم ہو گئی۔ فوراً آیت آ گئی، خبردار، ایتھے کھلو کے اچا وی نہیں بول سکدے۔ گواہی دیسو بھائی، ملنگ سائیں، تساں وی گواہی دیسو۔ ایتھے کھلو کے انتظار وی نہیں کر سکدے تے سد وی نہیں مار سکدے۔ ثابت ہوئے اصحاب دی حد دہلیز رسالت دے باہر ختم۔ قرآن دا فیصلہ ہے، اللہ کرے اشارہ سمجھ آ ونجے۔ ازواج، نبی دیاں بیویاں بڑی باعزت، باعظمت۔ حضور گھر چ ہن، ازواج نال ہن، صحن خانہ چ ہن، اللہ کرے اشارہ سمجھ آ ونجے۔ گھر چ ہن، ازواج نال ہن، صحن خانہ چ ہن، ازواج نال ہن، حجرے چ ہن، ازواج نال ہن۔ اے جدوں حضور گھر توں باہر چلے اور جس وقت دہلیز رسالت دا اندر والا حصہ آیا، توجہ، ازواج بیویاں دی حد وی ختم ہو گئی، فوراً آیت آ گئی، خبردار، گھر چوں باہر نہیں نکل سکدیاں، کوئی نکلے گی تو قرآن دی حد توڑ کے نکلے گی۔ سبحان اللہ جی۔ ثابت ہویا نا، آخری لفظ، وقت دا احساس ہے۔ ثابت ہویا، اصحاب دی حد دہلیز رسالت دے باہر ختم، ازواج دی حد دہلیز رسالت دے اندر ختم۔ توں آہدے سارے اہل بیت ہن۔ آ ویکھ، اگر اللہ نوں، اللہ دے دین نوں، اسلام نوں گھر دے اندر ضرورت پئی ہے، اہل بیت تاں وی نال ہن، جے گھر دے باہر ضرورت پئی ہے، اہل بیت تاں وی نال۔ اچھا، اتنے شرفاء دے مجمع نوں میرا دل چاہندا ہے اہل بیت میدان وچ ٹردے وکھاواں تاکہ کسے نوں شک نہ رہے۔ ترے قسم دی جنگ ہوندی ہے۔ گواہی دیسو بھئی، ترے قسم دی جنگ ہوندی ہے۔ ہک ہے مقابلہ، حد دی لڑائی، ہک ہے مناظرہ جیہڑا مولوی لڑدن، وکیل لڑدن، ہک ہے مباہلہ یعنی روحانیت دی جنگ۔ انجے گل ہے۔ او ویکھو، 3 دن لگاتار جناب رسول خدا نے نصاریٰ نجران نال مناظرہ کیتا، دلائل دتے، آیات پڑھیاں۔ عیسائی منے یا کوئی نہ؟ بھائی جی، عیسائی نہیں نہ منے۔ اس ویلے آواز توحید ہے، میرا محمد، جتھے عقل رسالت موجود، تیرا مکمل وجود موجود، میں اللہ دی تائید وی حاصل۔ عیسائی نہیں نہ پئے مندے۔ میرے محمد، میں اللہ ہک مشورہ پیا دینا۔ کیہڑا مشورہ؟ انہاں نوں آکھ منہ چوں بولنا نہیں، توں گھر لگا ونج، انہاں نوں لے آ جنہاں دے بغیر نہ تیرا گزارا ہے نہ میرا گزارا ہے۔ بڑی مقبول روحانیت والی بڑی۔ یار، اچھا، جیہڑی آیت اتری ہے نا، ایہدے سارے جمع دے صیغے، پڑھے لکھے چہرے، سارے جمع دے صیغے، وسعت موجود ہے۔ جتنے بیٹے نہیں لیا، جتنیاں بیٹیاں نہیں لیا، جتنے بھرا نہیں لیا، جتنیاں بیویاں نہیں لیا۔ اس واسطے وسط مدینے توں آہدے سارے اہل بیت ہن۔ اس واسطے سارے جمع دے صیغے، جمع دی تعریف دا پتہ نہیں۔ جتنے بیٹے نہیں لیا، تے تیاریاں وی ہوندے رہیاں وسط مدینے چ۔ کسے آکھیا بیٹا بن کے ویساں، بیٹی بن کے ویساں، بھرا بن کے ویساں، بیوی بن کے ویساں۔ کدی وی تیار نہ ہوندے، جے پتہ لگ ویندا، اتھے کرنی ہے کوڑیاں تے لعنت۔ اے 24 ذی الحج دی رات نوں وسط مدینے تیاریاں ہوندیاں رہیاں، بیٹا بن کے ویساں، بیٹی بن کے ویساں، بھرا بن کے ویساں، بیوی بن کے ویساں۔ توں آہدے سارے اہل بیت ہن۔ آ ویکھ، 24 ذی الحج نوں صبح دے ٹائم وسط مدینے چوں اللہ دے نبی نوں کوئی ہک وی نہیں ملیا جنہوں نال لا کے ونجن۔ ممبر دی قسم ہے، میرے مرشد علی دے گھر چوں کوئی ہک وی نہیں ملیا جنہوں گھر چھوڑ کے ونجن۔ حیدر۔ کتنیاں ہستیاں ٹریاں؟ پنج ہستیاں۔ پنج ہستیاں، پنج تن پاک۔ توں آہدے سارے ہی اہل بیت ہن۔ ترتیب ڈسا دیواں جی۔ پنج ہستیاں، اگے اگے اللہ دا نبی ہے، پچھے پچھے حسنین شریفین دی پاک اماں ٹردی آندی ہے۔ آہدے آندے نے، بچڑا زہرا۔ جی بابا۔ جتھے میں قدم رکھاں نا، میرے قدم دے نشاناں تے اپنے قدم رکھیں۔ یا علی۔ جی مولا۔ جتھے میری دھی زہرا قدم رکھے، اوندے قدم دے نشاناں تے اپنے قدم رکھیں۔ زمانے نوں دھی دی عزت پئے ڈسیندے۔ رج رونے میرا مرشد علی۔ یا علی، روندے کیوں ہے؟ علی آہدن، اج اللہ دے دین واسطے تہاڈی دھی گھر توں باہر پئی آ۔ مولا، اتنے اہتمام، تلے اپنے قدماں دے نشان، اتے دھی دے قدماں دے نشان، اتے میرے قدماں دے نشان۔ سینے تے ہتھ رکھ کے علی آہدن، ہائے او میری دھی زینب۔ کیویں شام دے بازار ہوسن، آکھسن پتھر مارو، باغی دیاں بھیناں۔ بھلو وی ہائے کر کے روون والا۔ ہر چہرے تے میری نگاہ ہے، ہر اکھ وس پئی ہے۔ اس دا ناں عبادت ہے۔ ادب نال مظلوم دی مجلس وچ بہنا وی عظیم عبادت ہے۔ شیعہ ہے یا سنی ہے، رونا مقدر دا۔ فقط جیہڑی توں ہائے کرے نا، اس ہائے دا پتہ تہانوں قبر چ لگسی۔ ایہہ جیہڑی ہائے کریندے ہو، ذمہ داری نال پیا آہداں، علماء لکھدے نے، جدوں مومن مردا ہے، سب توں پہلے نبیاں دا سلطان آ کے آہدا ہے، مبارک ہووی، میں محمد تیری شفاعت ہاں۔ ایہدے بعد میرا مرشد علی آ کے آہدا ہے، مومن مبارک ہووی، میں علی وی تیری شفاعت ہاں۔ استاد العلماء آقا دربندی کتاب اسرار الشہادت اچ لکھدن، جدوں ایہہ پلٹ کے ویہدن، کون اے؟ حسین دی ماں اے، ہک ہتھ پاس روندی آندی اے، ٹردی آندی اے۔ علی آہدن، او دھی محمد دی، دو جو آ گیا سی دی شفاعت۔ تساں کیوں آئے ہو میری سیݨاں دی؟ یا علی، اس مومن دے میرے تے وڈے احسان۔ بھلو وے ہائے کر کے روون والا، اے مٹیاں تے بہہ کے میرے غریب حسین رنے۔ اس اپنی پرواہ نہیں کیتی۔ بسم اللہ کراں، ہر عزادار دا جو نوکر ہاں۔ اس ہائے دا پتہ تہاڈے قبر چ لگسی۔ اور ممبر حسین تے کھڑا، روونا، رواونا، نہ کہیں ذاکر دا کمال ہے، نہ تساں شیعہ سنی دی محنت دا نتیجہ ہے۔ اے وعدے نے کریم اللہ دے میرے مرشد حسین دے نال، جیہڑے بھری کائنات وچ پورے ہوندے نظر پئے آندے۔ سارا گھر لٹا چھوڑیا سی، اپنا کجھ نس بچایا۔ ماواں نوں جھولیاں والے پتر بڑے پیارے ہوندے۔ حسین جھولیاں والے پتر ہی نہیں بچائے۔ تے انج چا آکھاں، کریم اللہ چاچا سائیں کیڈا سوہنا ادھار لہائے۔ کوئی تاں مظلوم دے چہلم دا زوار ای بیٹھا ہوسی۔ جے بیٹھا تاں گواہی دیسی، پچھلے سال 7 کروڑ تعداد ہئی مظلوم دے چہلم۔ منہ نال آکھ لینا سوکھا ہے۔ اے حج دے دوران تعداد ہوندی ہے 40، 45، 50 لکھ، ساری حکومت پریشان ہوئے۔ انتظامات مکمل نہیں ہوندے۔ ممبر دی قسم ہے، بھاویں 7 کروڑ تعداد ہئی، 80 میل اچ دسترخوان ہئی اکبر دے بابے۔ کوئی زوار شکایت نہیں کر سکدا، پانی نہیں ملیا، کھانا نہیں ملیا، رہائش نہیں ملی۔ اے وعدے نیں کریم اللہ دے۔ اے حاجی صاحبان کولوں پچھ لوے آئے، تساں حجر اسود دا بوسہ سوکھا لے؟ آکھسن جی بڑا مشکل ہے، ناممکن ہے۔ اے جیہڑا 7 کروڑ مظلوم دے چہلم دا زوار ہے، کسی ضعیف، بیمار، معذور زوار کولوں پچھ لوے، تیں حسین دی ضریح دا بوسہ سوکھا لیا؟ سر بلند کر کے آکھسی، جیویں میں بوسہ لیا، کہیں لیا ہی نہیں۔ اے وعدے نیں کریم اللہ دا، ہک وعدہ سامنے پورا ہوندا نظر پیا آندا ہے۔ بڈھڑیاں نوں، جواناں نوں، بچیاں نوں روندا ویکھ کے۔ میرا حسین نا تیرا گھر مٹاون دی کوشش کیتی ہے، میں اللہ وعدہ پیا کرینا، اس کائنات وچ دو ہی گھر ہوسن، یا میں اللہ دا گھر یا تے حسین دا۔ انہاں تیرا ناں مٹاون دی کوشش کیتی ہے، میں اللہ وعدہ پیا کرینا، اس کائنات وچ میں اللہ دے بعد سب توں زیادہ ذکر تے حسین۔ انہاں تیرا پانی بند کیتے، میں اللہ وعدہ پیا کرینا، نہ میں اللہ دے ناں دی سبیل ہوسی، نہ کہیں نبی دے ناں دی سبیل ہوسی، سبیل ہوسی تاں فقط سبیل حسین۔ اے سامنے بچے نوں، جواناں نوں، بڈھڑیاں نوں روندا ویکھ کے آخری وعدہ یاد پیا آندا، انہاں تیری لاش تے تیریاں سکیاں بہناں نوں روون نہیں دتا۔ تے میرا حسین، میں اللہ وعدہ پیا کرینا، ایہو جہی قوم پیدا کریساں، بچے تیرے بچیاں نوں روسن، جوان تیرے جواناں نوں روسن، بڈھڑے تیرے بڈھڑے نوں روسن۔ بندے اپنے رو کے چپ کر ویسن، تیرے اکبر نوں انج روسن جیویں علی اکبر ہن زین توں لہندا۔ بھلو وی ہائے کر کے روون والا۔ پڑھن تے ارادہ کچھ ہور آ، پر مجلس اچ روحانیت ویکھ کے دل چاہندا ہے، اوندی شہادت سناواں جیندی زندگی تھوڑی آئی، دکھ ڈھیر۔ یاد رکھائے، سن 57 ہجری اچ اللہ نے امام حسین علیہ السلام نوں ہک دھی دتی ہے۔ انج میرا امام دھی نوں جھولی چ پائی بیٹھے، اکھاں وسدیاں پئیاں، داڑھی ہنجواں نال۔ بھرا نوں روندا ڈٹھا، آہدی بھجوال بھین۔ بی بی آہدی، کیوں روندے ہو میرا نواب وی؟ اللہ شریفاں نوں دھیاں دیندا ہے۔ ساری مجلس وچ ہائے کرے نہ کرے، تیری مرضی، اس سطر تے ہائے ضرور کرے۔ اس واسطے رونے اللہ دھی دتی ہے، رج رونے اکبر دا بابا۔ عالیہ بھین اس واسطے نہ روندا اللہ دھی دتی ہے، روندا اس واسطے پیا ایندی زندگی تھوڑی ہے، دکھ ڈھیر۔ اس بازار چ ونجنا ہے، اس دربار چ ونجنا ہے، بھلا ہونے۔ اور یاد رکھائے، شیعہ ہے یا سنی ہے، رونا ہے مقدر دا۔ ذاکر پڑھے بھین بھرا دے مصائب، کدی وی بے توجہی نہ پیا کرے۔ کیوں اگر اے دوویں بھین بھرا کربلا دی جنگ اچ نہ ہوندے، لوگ اس جنگ نوں سیاسی جنگ بنا دیندے۔ کیہڑے بھین بھرا؟ ہک سین سکینہ دے ہتھاں دیاں رسیاں، بھلا ہووے، دوسرا چونج نیزے تے علی اصغر دا سر۔ جس شہر، بازار، بستی چوں گزرے نا، لوگ سر ویکھے نا، آکھے نا جنگ ہوئی ہوسی۔ جدوں بھین بھرا کول آوے نا، رووے نا، آکھے نا جھوٹ بولیندن، کربلا جنگ نہیں ہوئی، کربلا ظلم۔ آکھے نا اے بچہ ماں نوں ماں ہی نہیں سڈ سکدا۔ جدوں سیداں دا لٹ ہویا قافلہ شام دے باہر 3 دن رکا رہیا، روم دا سفیر شہر دے باہر وین دے قریب آ گیا، تساں جو انتظار نہیں کروائی۔ 3 دن رکا رہیا سیداں دا لٹ ہویا قافلہ شام دے باہر۔ روم دے سفیر شہر دے باہر آیا، سانگاں تے سر ڈٹھے۔ کربلا دے نواب دا سر ویکھیا تے مسلمان تاں آہدن باغی مرایا، جھوٹ بولیندن۔ اج سر ویکھ کے انج پیا لگدا ہے مسلماناں کہیں نبی یا کہیں امام دا گھر۔ سر ویہدا آندا ہے، روندا آندا ہے، علی اصغر دے سر کول آ کے پہلے رج رونا ہے۔ مسلمان تاں آہدن جنگ ہوئی ہے، جھوٹ بولیندن۔ اج سر ویکھ کے انج پیا لگدا ہے کربلا جنگ نہیں ہوئی، کربلا ظلم ہوئے۔ اے بچہ ماں نوں ماں ہی نہیں سڈ سکدا۔ اے روم دے سفیر آہدے، اج اس بچے دا کوئی وارث ملیا، ایدا قصور پچھاں۔ وارث تے قصور دا نام آئے حسین دی زخمی کناں والی دھی سکینہ۔ اتھے آئی ہے جتھے علی دی دھی مٹی تے بیٹھی آئی۔ آ کے آہدی، اماں، اگے تہاڈے بھراواں دیاں گلاں ہن، ہن میرے بھرا دی۔ اماں، اجازت دے نا، ونج کے دساں میرے بھرا دا قصور کیہڑا۔ اجازت ملی ہے تے آکھیا دی اوہا گل وت پچھ جیہڑی پہلے پچھی آوے۔ آہدا اس بچے دا کوئی وارث ملیا، ایہدا قصور پچھاں۔ میری سین آہدی ہے، جے وارث پچھنا چاہندا ہے، میں اس بچے دی بھین ہاں۔ جے قصور پچھنا چاہندا ہے، جگر تے ہتھ رکھ، واہندے دریا دی من تے میرے بھرا مسلماناں کولوں ہک گھٹ پانی نہ بنی۔ انہاں ظلم دا تیر ماریا ہے، میرے بابے دے ہتھاں تے میرا صغیر بھرا کس گیا۔ انتظار ختم بھائی، مشکل ترین دعا جھولی چ رکھ پوے۔ میرے چھیواں امام فرمیندے، پوری زندگی ہے جیہڑی دعا قبول نہ ہوندی پئی ہووے، یا تاں گریہ بلند ہووے، اوہ دعا سامنے رکھ بیٹھے کرو۔ واقعات تے میری قوم دے بچیاں نوں وی یاد ہن، ایڈے ڈکھے وین کریا شام دی نگری ہل ونجے۔ سپاہی آکھیا، در ساڈے نوکری توں جواب۔ وجہ ڈسا سکدے ہو، اس بچی دا روون بند کرا۔ بچی کون ہے؟ سجاد بیمار دی بھین۔ تیرے امام نوں دربار وچ بلا بھیجس۔ اے بچی کون ہے جیہڑی ڈکھے وین کریندے؟ میرا امام آہدے، میں بیمار دی بھین ہے۔ ہائے کریسو جی، وین شروع کریے۔ ظالم آہدے، کوئی طریقہ ہے تیری بھین نہ رووے؟ ہاں او ظالما، بابے دے سینے تے سمن دی ہلک آئی۔ نہ بابے دا سر لبھدس، نہ بابے دا سینہ لبھدس۔ ہائے کریسو بھئی سارے ماتمی، سر دے میری بھین نہ روسی۔ ظالم آہدے، سر دیواں، توں وعدہ کریں نا، تیری بھین نہ روسی؟ میرا امام آہدے، او ظالما، نہ ہوسی، نہ روسی۔ پہلے ایہہ دوویں وین تے ضرور مرویسی۔ بابے دا سر ملیا تے ہتھ کڑیاں والے ہتھاں تے بابے دا سر چائی ودے۔ منظر نہ چکے، سجے دیاں زلفاں کھبے، کھبے دیاں زلفاں سجے، کٹیاں ہوئیاں رگاں چوں تازہ رت پئی واہندی ہے۔ روندا ودے، ٹردا ودے، آہدا ودے، بابا، ضعیف پتر دا سلام ہووی۔ اکھاں کھلیاں میرے امام دیاں، بچڑا سجاد، کیویں پئی نبھدی؟ آہدے، بابا وو، اوکھے یا سوکھے نبھیندا وداں۔ اکھاں کھلیاں میرے امام دیاں، بچڑا سجاد، داڑھی چٹی ہو گئی۔ آہدے، بابا، تہاڈی وی تاں دوویں آلی دھیاڑ ہک لحظے چٹی ہو گئی ہے۔ آواز آئی، بچڑا سجاد، میں تاں پتراں بھراواں دیاں لاشاں چائی۔ آہدے، تساں پتراں دیاں لاشاں چائیاں، میں ماں شام دیاں بازاراں ٹردی ڈٹھی ہے۔ آہدے ہن، جیہڑی نہیں ٹر سکدی، او علی دی دھی ہے۔ اوکھے یا سوکھے بابے دا سر گھن کے قید خانے چ آئے۔ دعا منگو، کوئی وی دھی امیر دی ہووے، غریب دی ہووے، شیعہ دی ہووے، سنی دی ہووے، پردیس وچ اپنے بابے کوں اوویں نہ ڈیکھے جیویں حسین دی زخمی کناں والی دھی ڈٹھے۔ بابا بابا کر کے دوڑی ہے، بابے دا سر ہتھاں تے لیا ہے، دیوار دے نال بہہ گئی ہے۔ آہدی، بابا، پردیس وچ پیو دھیاں کوں ایویں ملن آندے جیویں توں ملن آئیں۔ بابے نال جیہڑیاں گلاں کیتیاں، اجازت ہووے دو وین سنا چھوڑاں۔ آہدی بیٹھی ہے، بابا، جدوں دنیا تے ہاسے توں سمدا ہائیں، میں تیرے سینے تے سمدی ہاں۔ آہدی، بابا، لے اج ادھار لہا، میں سمدی ہاں، بابا توں سم ونج۔ 4 سال دی سید زادی بابے دا سر سامنے رکھی بیٹھی ہے۔ آواز پئی آندی، بچڑا سکینہ، بابا پیا پچھدا ای کیویں پئی نبھدی ای؟ آہدی اے، بابا دھی میں لج پئی کریندی اے، ہک ویری اکھاں کھول۔ حسین دی اکھاں کھلیاں تے فوراً بند ہو گئیاں۔ دھی دے زخمی رخساراں تے نگاہ کیتی ہے۔ آہدی اے، بابا اکھاں کھول، رخسار گواہ ہن دھی تیری دے، جیہڑے نال میں ظلم کمائے، پہلے در لاہے، ول چادر لٹیاں، وت آن خیمے۔ مرحبا، مرحبا، بھلا ہووی۔ میں تاں سمجھیا تھکا بیٹھا ہوسے۔ آواز آئی، بچڑا سکینہ، بابا پیا پچھدے، تیرے دکھ ختم ہو گئے؟ آہدی، نہیں بابا، انتظار کریندی رہی ہاں، توں ملسیں صرف تیکوں ڈسیساں۔ آواز آئی، ڈسا میرا دکھی بچڑا، او کیہڑا دکھ ہے؟ آہدی، بابا کے ڈساواں، علی اکبر دی جاگیر دے وچ میکوں شمر تماچے مارے، او میں لاش تڑی کوں ہتھ لایا وا، میرے زخم۔ مرحبا، مرحبا۔ سوہنی ہو گئے مکان، تساں وڈا روونا ہے، گھروں آیا تاں روونا ہے، نہ تھکن آلی قوم، اجر تے محمد دی دھی دے سکدی ہے۔ قربان ونجاں بابے دے منہ تے مرگل، آواز پئی آندی، انا للہ و انا الیہ راجعون۔ بسم اللہ کراں، فقط ویکھیں میرے پاسے، تیری ہنج دا ضامن ہاں۔ حسین ام کلثوم آہدی، سجاد پرچاونی ہووی، پردیس چ بھین مر گئی ہے۔ او جالا بالا باقر دا بابا بھین دا میت جھولی چ پائی بیٹھا ہے۔ کریندا کیا بیٹھا ہے؟ بیٹھا دھوڑ پجھیندا۔ او چہرے توں چم بھین دی شاہ پیشانی، آہدا بیٹھا میری دکھ سکھ وچ بھائیوال رہی اے، رہساں حشر توڑی ارمانی، آہدا بیٹھا نت آہدی ہاویں میکوں تس کھا گئی اے۔ سبحان اللہ۔ بھلا ہووی، کوئی گھر ایسا نہیں جس گھر موت نہ آئی ہووے۔ شیعہ یا سنی ہے، تساں اعلان سنے ہوسن، فلاں بن فلاں مر گئی ہے، فلاں ٹائم نماز جنازہ ہوسی۔ چاچا گواہی دیسو، اعلان ایویں ہوندے ہن، فلاں بن فلاں مر گیا ہے، فلاں ٹائم نماز جنازہ ہوسی۔ اجاں وی پچھدا اے، شیعہ روندے ہن، بھین دے مرن دا اعلان کیویں کیتا ہے؟ روندے اس واسطے، اذان دے بعد او نمازی سید کیتا شام دے وچ اعلان، کیہڑا؟ میری 4 سالاں دی بھین سکینہ جیہڑی مر گئی ہے، وچ ماتم کرے، آہدا میرا کوئی نہیں میت او چواون والا، میرا ہو گئے بہوں نقصان، آہدا ودے کوئی آن شریک۔ سبحان اللہ۔ حق ادا کر دتا نے۔ اچھا، چاون والا قیدی اے، چویجن والی قیدن اے۔ قبرستان چ آیا، کھٹی کھٹائی قبر ملی اے۔ آسمان دو ڈیکھ کے آہدا، میڈا اللہ، میں کیڈا غریب ہاں۔ پردیس وچ میری بھین مر گئی اے، میت گھلن والا کوئی نہیں۔ نور دیاں الماریاں لدھیاں، پہلے آواز آئی اے، میں محمد ہاں۔ ول آواز آئی اے، میں حسن ہاں۔ ول آواز آئی اے، میں زہرا ہاں۔ چاچا، قبر چوں دو ہتھ برآمد ہوئے، میری بھین دا میت میرے ہتھاں تے دے۔ آہدے، کون ہے منت لاون والا؟ آواز آئی، میں دو ڈیکھ، تیرا ویر علی اکبر ہاں۔ اکبر دا نام آئے، بھین دا میت بھرا دے ہتھاں تے دیندا کھڑے۔ آہدے، ہکی گل دا خیال کرے، ہے وی تھکی ہوئی شام، میں سفراں دی، انج کم سل بھین کوں چاوے، او نہ زخم ڈکھن معصوماں دے، اک نال آرام لاوے۔ آہدی رہی پتھر جھلن بازاراں وچ، ایندے سر تے ہتھ نہ لاوے، اساں پیو تے پتر۔ سبحان اللہ۔ انج نہیں بھائی، عزاداری دے مرکز ہی پڑھدا کھڑا۔ میرا امام آہدا، ایندے زیور آپ لاہوے۔ بسم اللہ۔ اچھا، ہزار دفعہ آکھاں، ہکی گل دا خیال کرے، ہے وی تھکی ہوئی شمار دیاں جھنکاں دی، اے جے کم زینب ہے کو جاوے نہ زخم ڈکھنا۔ بھلا ہنے، اچھا، آخری وین، جے گھر تائیں روونا نے، اجاں وی پچھدا، شیعہ روندن، تعویذ قبر جداں بند ہوندا ہے، تساں ویہدے رہندے ہو، گھراں دے وارث بیٹھے ہو، وت کے کیتا ویندا ہے؟ تعویذ قبر بند کیتا ویندا ہے، وت قبر دا نشان بنایا ویندا ہے۔ اجاں وی پچھدا، شیعہ روندے، ایڈا غریب ہے باقر دا بابا، نشان بنیندا نہیں بیٹھا، نشان مٹیندا بیٹھا ہے۔ محمد باقر آہدن، بابا، اے قبر دا نشان کیوں مٹا رہے؟ آہدے، باقر بچڑا، متاں نیزے والے او آ ونجن تے شام دے کول متاں بدکارے او بھاویں کم سن۔